بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج اک غزل لے کے آئے آں۔ ایہہ بیسیکلی غزل دے وچ اسیں بابیاں دے دکھ بیان کیتے نیں تے ایہدی ردیف ہے جی بابے۔ تے غزل دا پہلا شعر دیکھیا جے کہ واہی بیجی کردے بابے۔ واہ۔ واہی بیجی کردے بابے، نونہاں کولوں ڈردے بابے۔ واہ۔ واہی بیجی کردے بابے، نونہاں کولوں ڈردے بابے، اج نیں نوکر بن کے پھردے۔ واہ واہ۔ اج نیں نوکر بن کے پھردے، کل سن تاج جو سر دے بابے۔ واہ واہ واہ۔ کل سن تاج جو سر دے بابے، تے تاش دے وچ پئے دن لنگھاون۔ واہ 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 واہ۔ تاش دے وچ پئے دن لنگھاون، ویکھے شہر نگر دے بابے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ تاش دے وچ پئے دن لنگھاون، ویکھے شہر نگر دے بابے، تے ہتھ وچ تسبیح، سر تے ٹوپی۔ واہ واہ۔ ہتھ وچ تسبیح، سر تے ٹوپی، موت کولوں ہن ڈردے بابے۔ واہ واہ۔ ہتھ وچ تسبیح، سر تے ٹوپی، موت کولوں ہن ڈردے بابے، تے اپنے گھر وچ رہ نہیں سکدے۔ اپنے گھر وچ رہ نہیں سکدے۔ اپنے گھر وچ رہ نہیں سکدے، ویکھے کئی نیں گھر دے بابے۔ واہ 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 واہ۔ اپنے گھر وچ رہ نہیں سکدے، ویکھے کئی نیں گھر دے بابے، تے دو لقمے دی غرض دی خاطر۔ واہ واہ۔ دو لقمے دی غرض دی خاطر، دکھ نیں کنے جردے بابے۔ بہت اعلیٰ جی، بہت اعلیٰ۔ دو لقمے۔ دو لقمے دی غرض دی خاطر، واہ واہ واہ۔ دکھ نیں کنے جردے بابے۔ واہ واہ واہ۔ دو لقمے دی غرض دی خاطر، دکھ نیں کنے جردے بابے، تے چپ چپ رہندے پت ویاہ کے۔ واہ واہ۔ چپ چپ رہندے پت ویاہ کے، ہن نہیں بالکل لڑدے بابے۔ واہ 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 واہ۔ چپ چپ رہندے پت ویاہ کے، ہن نہیں بالکل لڑدے بابے، تے یاراں کولوں دکھ لکاون۔ واہ، یاراں کولوں دکھ لکاون، واہ واہ۔ یاراں کولوں دکھ لکاون، دکھ چوں روز گزردے بابے۔ واہ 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 واہ۔ یاراں کولوں دکھ لکاون، دکھ چوں روز گزردے بابے، تے رات نوں کلیاں کھنگدے رہندے۔ رات نوں کلیاں کھنگدے رہندے، بہت اعلیٰ۔ رات نوں کلیاں کھنگدے رہندے، ہن نہیں یار سوردے بابے۔ بہت اعلیٰ۔ رات نوں کلیاں کھنگدے رہندے، ہن نہیں یار سوردے بابے، تے دیندے خاص ہنر نیں سب نوں۔ واہ واہ۔ دیندے خاص ہنر نیں سب نوں۔ بہت اعلیٰ۔ ہوندے خاص ہنر دے بابے۔ بہت اعلیٰ۔ دیندے خاص ہنر نیں سب نوں، ہوندے خاص ہنر دے بابے، موت اے گھر گھر پھیرا پایا۔ موت اے گھر گھر پھیرا پایا، مر گئے کنے پر دے بابے۔ بابے، بہت اعلیٰ۔ مر گئے کنے پر دے بابے، تے کلا ڈیرا دکھی بابا۔ واہ واہ۔ کلا ڈیرا دکھی بابا۔ دکھی بابا، انج نہ یار اجڑدے بابے۔ بابے، بہت اعلیٰ۔ انج نہ یار اجڑدے بابے، تے لے کے دکھ تنویر ہزاراں۔ واہ واہ۔ لے کے دکھ تنویر ہزاراں، اک دن آخر مردے بابے۔ واہ واہ واہ۔ اک دن آخر مردے بابے۔ بہت شکریہ۔